دعا کرو ماں نہ مرے. نہیں تے عید آون لگی جی. عید والے دن ویکھو سارے علاقے نے نوے کپڑے پا کے عید دیاں خوشیاں مناندے ہوں. پر جنہ دے ماں پہ ٹر گئے انہیں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا, انہیں قبرستان جانا. امی تے ابو دی قدر پوچھنی آتے عید والے دن کسی اس نو جا کے پوچھی جڑا قبرستان ماں یا باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا. انہیں جا کے اتے پوچھی ماں کی ہوندی ہے, جا کے قبرستان کسی نو پوچھی ابو کی ہوندے, اتے نو دسن کے ماما قبرستان ٹر جانا تے انج لگدا ساریاں خوشیاں قبرستان ٹر گئی. انہوں نے پوچھ جنہوں نے امی نو ملن قبرستان جانا پہندا ہے, پوچھ کسی اس کو جنہوں اپنے ابو نو ملن قبرستان جانا پہندا ہے. انہوں پوچھ ماں تے باپ دی قدر کی ہے. میری ملت دے نوجوانوں دعا کرے کرو ماں نہ مرے, کسی دی ماں نہ مرے. آر بیگڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں باپا لے آئے, ماں باپا